لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله ومن شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى ولولا إذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا
بہتان عظیم۔ دن وانگو روشن کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب راکھا، تو کر اعتبار نبی دا، تو کر اعتبار نبی دا، تے انج دے دل نو چیر کے سٹ دئیے، جدے وچ نہیں پیار نبی دا۔ مختصر درود و صلاۃ تو بعد گرامی قدر حضرات، آج کا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن افضل النساء ملکہ طہارت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی سیرت تے انشاءاللہ تو صحابہ دے سامنے بیان کراں گا۔ گرامی قدر حضرات، حضرت ماں جی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ، آپ دا نام عائشہ اور آپ دی کنیت ابو عبداللہ اور آپ دا لقب جڑا ہے اور صدیقہ ہے اور ام المؤمنین ہے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی نبی پاک علیہ السلام دے نال شادی ہوئی۔ آپ دی عمر مبارک 6 سال ہے اور 3 سال بعد ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جدو 9 سال دی ہوئیاں تے نبی پاک علیہ السلام مدینے دے اندر آ کے ماں جی عائشہ دی رخصتی نبی پاک دے گھر لے گئی۔ آپ رضی اللہ تعالی عنہ دی بڑی فضیلت ہے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حدیث دے اندر، فقہ دے اندر اور ہر قسم دے مسئلے و مسائل دے اندر ایک بڑی مہارت رکھ دیا اور کبار صحابہ کرام آ کر کے ماں جی کلوں حدیث دا سبق پڑھ دیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ دین دے معاملے دے اندر عائشہ جیا کوئی نہیں، اتنی شان اتنی نفت۔ گرامی قدر حضرات، آج دنیا تے رہ کر کے بھی نا آج کسے بندے دا سٹیٹس تھوڑا جے اونچا ہو جائے، کسے بندے نو اللہ تھوڑی جی عزت دے دے تے شریف تے حاسد سڑ دے۔ اسے طریقے دے نال آج تو 1400 سال پہلے دی شریف تے حاسد ماں جی تو سڑے اور ماں جی دے اٹھے تہمت لگائی۔ انشاءاللہ آگے جا کے بیان کریں گے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ سمجھ کر عمل کریں دی توفیق عطا فرمائے۔ امام المرسلین آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے ارشاد فرمایا وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ۔ اللہ اکبر۔ اللہ حضرات دی بغار میں جنہ دا تذکرہ کرنا چاہنا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، ماں نبی پاک علیہ السلام دی پہلی زوجہ محترمہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دا وفات پا گئیاں نے، انتقال ہو گئے تے حضرت خولہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام مشورہ دے دیا نے، اللہ دے نبی جی تسا نکاح کر لونا۔ فرمایا خولہ میں نکاح کدے نال کرانا؟ حضرت خولہ فرماندیاں نے کملی والے ابو بکر صدیق دی بیٹی
حضرت عائشہ دنال کر لونا نبی پاک علیہ السلام نے جناب والا نکاح دا پیغام بھیجیا حضرت صدیق اکبر نے خوشی خوشی ہاں کر چھڑیے ماں جی دی عمر 6 سال ہے انہاں دا نکاح نبی پاک علیہ السلام دنال ہو گئے اللہ اکبر نکاح جناب والا 3 سال گزرے حضرت ماں جی دی رخصتی ہو گئی ہے 9 سال دی عمر دے اندر میری ماں دی رخصتی ہو گئی ہے جڑے ویلے نبی پاک دے کولائیاں نے دعا کر کے نبی پاک علیہ السلام فرماندے نے عائشہ جبریل امین رب دے کولوں آیا 3 دن تک میرے خواب دے اندر آندا رہیا وے آ کر کے ایک ریشم دے کپڑے دے اندر لپٹی ایک تصویر دکھاندا سی جڑے ویلے او جناب دے والا کپڑے نو کھولیا جائے نا او دے اندر عائشہ تیری تصویر آ جاندی سی یارو اج کسے دا رشتہ کراوے کوئی ایم پی اے آج کسے دا رشتہ کراوے کوئی ایم ایل اے آج کسے دا رشتہ کوئی وڈا تے وڈیرا کراوے واہ عائشہ تیری عظمت تو قربان جائیے تیرا رشتہ کران والی ذات رب دی ذات ہے تیرا رشتہ کران والی ذات الہ العالمین دی ذات ہے اللہ اکبر اللہ اتنی شان میری عائشہ دی اتنا مقام عائشہ دا حضرات دی وقت توجہ کرونا ذہن دے اندر سوال پیدا ہوئے گا کہ اللہ سونیا تساں بھی رشتہ کران والے ہو یار ایک خیالی بات ہے ایک تصور دی بات ہے ذہن دے گمان دی بات ہے محبت دی بات ہے کہ بندہ اللہ تعالیٰ نو پوچھے نا ربا سونیا تو بھی رشتے کرانے اللہ تعالیٰ کو کہندے کھونگے سنو دنیا تے او لوگو سنو دنیا تے او لوگو بندہ جدو رشتہ ہو جائے نا اگر رشتے چ کوئی گڑبڑ پیدا ہو جائے نا تے بندہ پوچھدا رشتے والے وکلے جڑے بندے نے رشتہ کرایا کوئی نا رب نو پتہ سی 1400 سال بعد انہاں گندیاں تے کالیاں نے میری صدیقہ تے پونکنا ہے اس واسطے اللہ نے فرمایا او رشتہ میں کرا دینا جنوں میری عائشہ تے اعتراض ہوئے گا گل میرے نال کر لے ماں جی عائشہ صدیقہ دا رشتہ رب نے کرایا اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نا ماں جی عائشہ صدیقہ دے نال پیار بڑا کر دینے محبت بڑی کر دینے اللہ اکبر اللہ ایک دن ایک صحابی آیا تے آ کر کے نبی پاک علیہ السلام کو پوچھ دے کملی والیا تو سارے نال زیادہ محبت کدے نال کر دے ہو تے میرے محبوب نے فرمایا میں دنیا ایک کائنات دے اوپر سارے نال زیادہ پیار اگر کسی نال کرنا تے عائشہ دی ذات اللہ اکبر توجہ صحابی کہن لگا کملی والیا میں تے مردہ تے اندروں پوچھے تو سارے نالوں زیادہ محبت ہے سارے نالوں زیادہ پیار کدے نال کر دے ہو تے میرے محبوب نے فرمایا ابو میں سارے نالوں زیادہ پیار عائشہ تے بابا ابو بکر نال کرنا یارو پتہ لگ گیا باپ بھی آلائے تے بیٹی بھی آلائے اللہ اکبر وا صدیق اور صدیقہ تو ساندھی عظمت تو قربان جاواں تو ہاڈی شان تو قربان جاواں اللہ اکبر اللہ او کی شان دساں امی عائشہ دا کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تو تے بیٹی پاک صدیق دیئے تیرے شور نبی سہارے نے اصحاب نبی تے پیارے نے پیارے ہیں کہ کوئی نام سارے بولو اللہ اکبر اللہ اصحاب نبی تے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ اکبر اللہ دا قرآن قال اللہ تعالی اللہ تعالی نے ارشاد فرمایا کملی والیا
جی جی اللہ سونے ہو اللہ کو اکبر حضرات دی وقار توجہ کرونا ایک دن جدو نبی پاک علیہ السلام ناؤ ہجرت کر کے مدینہ طیبہ دے اندر آ گئے نے نبی پاک علیہ السلام ناؤ ہجرت کر کے مدینے دے اندر آئے نے صحابہ کرام دے کاروبار سیٹ ہو گئے نے صحابہ کرام دے مالی حالات ٹھیک ہو گئے نے مالی غریمتان لگ پیاوے اللہ کو اکبر اللہ تے عورتاں جنابے والا زیور پان لگ گئیاں نے عورتاں کانٹے پان لگ گئیاں نے عورتاں ہار پان لگ پئیاں نے تے امہات المؤمنین نا ساریاں مومنہ دیاں ماواں جمع ہو کر کے تے کہندیاں نے کملی والے کول جائیں نا جا کر کے آکھیے کملی والیا ہن تے حالات ٹھیک ہو گئے نے ہن تے مال بھی آ گئے دولت بھی آ گئی ہے سانو بھی تے دنیا دا مال بنا دیو نا اللہ اکبر اللہ امہات المؤمنین جمع ہو کر کے نبی پاک علیہ السلام کو چلیاں گئیاں نے تے جا کر کے تے کہندیاں نے کملی والیا سانو بھی تے ہار پوا دیو نا سانو بھی تے زیور بنا دیو نا سانو بھی تے چنگے مکان بنا دیو نا تے میرے محبوب علیہ السلام نا شروع تو ہی دنیا دے مال دے خلاف نے دنیا دے مال تو بیزار نے تے میرے محبوب نے جواب نہیں دیتا نا پھر اگلا دن آئے تے امہات المؤمنین جمع ہو کر کے نبی پاک کو چلیاں گئیاں نے تے جا کر کے تے کہندیاں نے کملی والیا سانو دنیا دا مال بنا دیو نا نبی پاک پھر نہیں کچھ بولے تیسرا دن آئے تے ماں جی جمع ہو کر کے چلیاں گئیاں نے جا کر کے کہندیاں نے کملی والیا جا کر کے کہندیاں نے کملی والیا سانو بھی دنیا دا مال بنا دیو نا سانو بھی تے زیور بنا دیو نا تے نبی پاک علیہ السلام فرماندے نے نا میں دنیا دا مال نہیں بنانا نبی پاک فرماندے نے آج تو جناب والے ایک مہینے تک میں تواڈے کول نہیں آنا نبی پاک علیہ السلام نا گھر دے بالا خانے دے اوپر جا کر کے تنہائی اختیار کر لئیے میرے محبوب علیہ السلام نا کلے ہو گئے نے 29 دن گزرے تے نبی پاک علیہ السلام گھر آئے ماں جی عائشہ کو تشریف لے کر کے آئے آ کر کے جنہوں 29 دن گزرے ہیں نا عائشہ فرماندے نے کملی والیا حالے تے 29 دن ہوئے نے تو سب پہلے ہی آ گئے ہو تے میرے محبوب آسکی کہندے نے عائشہ چپ کر جا مہینہ 29 دنوں کا بھی ہویا کر ماں جی فرماندیاں نے جڑا مہینہ کڈیا میں اپنی انگلیاں تے گن کے ایک دن گنے آسے اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دا قرآن قال اللہ تعالی فرمایا یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالینا امتکن واسرحکن سراحا جمیلا وان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرہ فإن اللہ عد المحسنات منکن اجرا عظیما اللہ اکبر اللہ میرے محبوب نے ماں جی سیدہ عائشہ نو بٹھا لے تے میرے محبوب فرماندے نے عائشہ ٹھیک ہے اگر تو چاہنی ہے تینو دنیا دا مال بنا کر کے دے دیواں اگر تو چاہنی ہے تینو جنابے والا زیور بنا دینا اگر تو چاہنی ہے تینو چنگا گھر بنا دینا اگر تو چاہنی ہے اگر تو چاہندی ہے تو ہاڈا لباس چنگا کر دینا لیکن اس تو بعد میں نہیں مل سکتا فرمایا نا میں نہیں ملاں گا پھر تو دنیا دا مال ملے گا اللہ اکبر نبی پاک فرماندے نے عائشہ جا کر کے اپنے بابا کو پوچھیا اپنی ماں حضرت رومان رضی اللہ تعالی عنہ کو پوچھیا تے ماں جی عائشہ فرماندیاں نے کملی والیا عائشہ جی کی جرت ہے جدو رب دا قرآن آ جائے کملی والے دا فرمان آ جائے پھر اگر عائشہ اپنے ماں باپ کو لے جاوے تے عائشہ دا ایمان نہیں رہ سکتا عائشہ دا پھر ایمان نہیں رہ سکتا اگر رب دے قرآن تو بعد کسی اور کھل جائے میں نے سوال کرنا چاہنا جڑے بندے اندے سامنے نبی دی حدیث پیش کی جائے تے کہندا میرا امام نہیں ماندا میرا مفتی نہیں ماندا تے میرا محدث نہیں ماندا تیرے سارے مفتیاں تے محدثاں نوں میں نبی دی حدیث تو وار دے
اللہ اکبر اللہ حضرات دی وقار آخری گلتے بات ختم کرانا نبی پاک علیہ السلام دا حضرت عائشہ دنال بڑا پیارے تے منافقین دیکھ کر کے بڑا جل دینے بڑی حسد پہ کر دینے ایک دفعہ نا میرے محبوب علیہ السلام نا ایک قافلے تو واپس آ رہے نے تے آندیاں نا جناب والا ماں جی عائشہ وجود بڑا ہلکا جے عمر 9 سال ہے تے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ڈولی دے اندر تشریف فرمانے کافر نے ایک جگہ تیا کر کے پڑاؤ ڈالیا کافر ایک جگہ تیا کر کے رک گئے تے ماں جی فرماندیاں نے میں قضائے حاجت واسطے جناب والا ڈولی تو نکلیاں تے دور چلی گئیاں تے جا کر کے تے قضائے حاجت جناب اپنی ضرورت پوری کیتی ہے تے میں واپس آئیاں تے سارا قافلہ کوئی نہیں ہوتے کوئی چیز ہی موجود کوئی نہیں اللہ اکبر ماں جی عائشہ فرماندیاں نے میں اتھی بیٹھ گئیاں اتھی تشریف فرما گئیاں تو میرے تے نیند دا غلبہ طاری ہو گئے میں اپنی چادر کھولی تے اپنے اوپر لئی تے میں سو گئی اللہ اکبر تو میرے محبوب دا صحابی حضرت جناب والا صحابی آیا میرے محبوب علیہ السلام نے نا ڈیوٹی لگائی تھی کہ جنہوں اسی جناب والے قافلے تو واپس آئیے تے ایک صحابی پیچھوں دی آیا کردہ سی اگر کوئی مال رہ گیا وے تے انہوں اٹھا کر کے ساڑھے تک پہنچا دے گا وہ صحابی آیا تے آ کر کے ماں جی عائشہ صدیقہ ماں جی فرماندیاں نے کہ پردے دیا آیات نازل ہوں تو پہلے نا وہ صحابی نے میرے وال ویکھے آیا تھا اللہ اکبر اللہ تے ماں جی فرماندیاں نے وہ صحابی نے میرے وال ویکھے تو دوروں ویکھ کر کے پہچانیاں تے کی کہندے نے انا للہ و انا الیہ راجعون ماں جی فرماندیاں نے مینوں پیدا کرن والے رب دی قسم ہے اس صحابی نے میرے نال کوئی گل نہیں کیتی تے نہ میں اودے نال کوئی گل کیتی ہے وہ پورے رستے بچ گئے کہندا آئے انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر اللہ اگلا دن آئے میرے محبوب اگلے دن جناب والا دوپہر دا ویلا ہے نبی پاک علیہ السلام دا قافلہ تشریف فرمائے ادھروں ماں عائشہ بھی مل گئیاں نے انہاں دے نال ناؤ تے ماں جی عائشہ دے اوپر جدو گندیاں نے ویکھیا نا تے الزام لگایا ماں جی عائشہ کی تمہ پاد دیاں کہ نعوذ باللہ ماں جی عائشہ دا صحابی دے نال کوئی غلط کام کوئی چکر لگ دے اللہ اکبر اللہ ماں جی عائشہ بیمار ہو گئیاں نے مدینے پہنچیاں بیمار ہو گئیاں نے ایک مہینہ ماں جی تے طبیعت ٹھیک کوئی نہیں ایک مہینے دے بعد ناؤ طبیعت تھوڑی جی ٹھیک ہو گئی ہے تے ماں جی عائشہ صدیقہ نام مستاح دے نال جناب والا قضائے حاجت واسطے اونا وقتاں دے اندر کران دے اندر باشروم نہیں سن ماں جی فرماندی نے سے مدینے تو بارنا قضائے حاجت واسطے جایا کر دیاں تے جڑے ویلے میں قضائے حاجت واسطے مستاح دے نال گئیاں تے واپسی تے آندیاں جناب والا مستاح میں نو دس دیئے کہندیاں نے عائشہ تے نو پتہ ہے تیرے تے مکے مدینے دیاں لوگانے کنے کو بہتان لگا چھڑنے کتنیاں کو زبان درازیاں کر چھڑیاں نے تے ماں جی عائشہ نے انہیں سارا واقعہ دسے ماں جی عائشہ کہندیاں نے میرا بخار لگتا سی تے دوبارہ چڑھ گئے ماں جی دی طبیعت پھر خراب ہو گئی ہے اللہ اکبر اللہ تھوڑی دیر گزری گھر تشریف فرما ہوئیاں نے تے آ کر کے نبی پاک علیہ السلام کو پوچھ دیاں نے فرماندیاں نے کملی والیا اگر تہاڈی اجازت ہوئے تے میں اپنے بابا ابو بکر دے گھر چلے جاواں تے ماں جی عائشہ نو نبی پاک فرماندے نے ٹھیک ہے عائشہ تو چلی جا ماں جی فرماندیاں نے مینوں انج لگ گئے میرے دل دے اندر تیر بج گئے میرا دل ٹوٹ گئے کہ اگے تے نبی پاک نو پوچھے تے نبی پاک آکھیا کردے سن عائشہ تو جا کر کے کی کرنا ہے عائشہ تم میرے کولی ٹھہر جانا آج نبی پاک کو نہ پوچھے تے نبی پاک فرماندے نے جا اپنے بابا دے گھر چلی جا ماں جی عائشہ روندیاں اپنے بابا ابو بکر صدیق دے گھر اندر چلیاں گئیاں نے جا کر کے بابا نو سارا واقعہ دسیا تے مصلی ڈا کر کے رون لگ پیاں نے رب دے سامنے اپنے آنسو بہان لگ پیاں نے اللہ اکبر اللہ میں قربان جاواں ماں جی عائشہ صدیقہ ادھر نبی پاک بڑے پریشان نے
نبی پاک علیہ السلام کدی کسی صحابیہ کو پوچھ دینے حضرت بریرہ کو پوچھ دینے بریرہ تیرا عائشہ دے بارے کیا خیال ہے؟ حضرت بریرہ فرماندیاں نے میں عائشہ دے اندر کوئی ایسا کام نہیں بیکھیا۔ حضرت زید کو پوچھ دینے حضرت علی کو پوچھ دینے تینی کر کے نہ میرے محبوب علیہ السلام نے مسجد نبی دے اندر پنچایت بلا لئیے، صحابہ دی پنچایت بلا لئیے تے میرے محبوب علیہ السلام فرماندے نے عمر تو تے بولنا تیرے بولیاں تے آسمان تو پہیا جان دیئے تو ہی بول چھڑ تے نبی حضرت عمر کھڑے کوئی نے کہنے نے کملی والیا میں زیادہ گلہ نہیں کرنیاں صرف تو اڈے کو ایک گال پوچھنا چانا ہاں ہاں عمر پوچھنا کی پوچھنا چانے فرماندے نے کملی والیا میں نو ایتے تے سونا تو ساندہ رشتہ کی نے کرائے نبی پاک فرماندے نے ارشان دے رب نے کرائے تے حضرت عمر نے تلوار نکال لئیے تے حضرت عمر فرماندے نے آج تو بعد جنا معاشہ تے پہنگے گا تے تبرہ کرے گا میں عمر دی تلوار ہوئے گی اس بندے دا گربان ہوئے گا اللہ اکبر اللہ حضرت عمر فرماندے نے کملی والیا جڑا رب تہاڈے رخسار دے اوپر ایک گندی مکھی نہیں بیٹھن دے سکدا او جنا رب تہاڈے بستر تے پکیدا جناب والا گندی عورت بھی نہیں آن دے سکدا اللہ اکبر حضرت عمر میرے محبوب ادھر حضرت ابوبکر صدیق دے گھر گئے تے جا کر کے تے حضرت عائشہ نو بلائے حضرت عائشہ نبی پاک کو لا گئیاں نے آ کر کے بیٹھیاں نے تے عائشہ نبی پاک کہندے نے کملی والیا معاشر کملی والے کلو کملی والے معاشر کلو سوال کر دینے کہ جناب والا کہندے نے عائشہ اگر تیرے کلو کی غلطی ہو گئی ہے تے رب کلو معافی مانگ لے تے معاشر رون لگ پئیاں نے کہندیاں نے کملی والیا پورا زمانہ ایک گل کردا مینوں کوئی دکھ نہیں سی آج تساں ایک گل کیتی میرا دل ٹوٹ گئے اللہ اکبر اللہ ادھر رب دا قرآن آگے رب نے 15 آیتا میری معاشہ دی پاک دامنی دے اوپر نازل کر چھڑیاں نے آج دا کالا بھی میری معاشہ تے پونک دے انہوں پتہ خوڑا چاہی دے میری معاشہ تو وہ معاشہ ہے جدا رب نے قرآن دیا 15 آیتاں دے اندر تذکرہ کیتا قرآن دی ایک آیت پڑھیا 10 نیکیاں ملے دیا نے انہا 15 آیات دے اندر 1038 حروف نے معاشہ تے عظیم غسطی ہے جدا ایک کرا تذکرہ کرو رب 10,380 نیکیاں دے چھڑے اتنی شان معاشہ دی اتنا مقام معاشہ دے آج تک گندہ پونکے معاشہ تے تبرہ کرے معاشہ تے میں انہوں پوچھنا چاہنا اللہ نے قرآن اندر فرمایا ماں دی عزت کرو ماں دے پیرہ تھلے جنت ہے میری معاشہ تے ہو معاشہ ہے کہ جدھر حجرے نے رب نے جنتہ باغ بڑا چھڑے تو میری معاشہ تے پونکنے تے تبرہ کرنے دعا کرو اللہ انہوں ہدایت نصیب فرمائے اگر ہدایت نصیب نہیں تے اللہ انہوں تباہ و برباد فرمائے حضرت عمر فاروق نے فرمائے جڑا معاشہ تے تبرہ کرے گا او دی گردن ہوئے گی تے میری تلوار ہوئے گی اتنی محبت معاشہ دی اتنا پیار اتنی رفت معاشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ ماں جی عائشہ صدیقہ کون ماں جی عائشہ صدیقہ مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ جدے بارے رب دا قرآن جائے او ماں جی عائشہ صدیقہ کون ماں عائشہ صدیقہ جدیاں رب گوائیاں دے وے او ماں عائشہ صدیقہ کون ماں عائشہ صدیقہ نبی دی زوجہ ماں عائشہ صدیقہ کون ماں عائشہ صدیقہ مکے والیاں دی ماں سیدہ عائشہ صدیقہ کون ماں عائشہ صدیقہ مدینے والیاں دماغ سیدہ عائشہ صدیقہ کون ماں عائشہ صدیقہ آج دے بہابیاں دماغ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کا جدو معاشہ دا نام ہے رضی اللہ تعالیٰ عنہ پڑھ دیا کرو تاکہ کل قیامت دا دن ہوئے نبی پاک خوش ہو جانے سے بندے نے میری بیوی گواہی پائی اللہ اکبر ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بڑی پیاری گل کی اتنا کسی نے فرماندے نے وہ مریم تھی تو عائشہ ہے تیرا اونچا مقام عائشہ جڑا جڑا معاشہ دے نال پیار کر دو بولے سبحان اللہ وہ مریم تھی تو عائشہ ہے تیرا اونچا مقام عائشہ تیرا ابو صدیق اکبر شوہر خیر الانام عائشہ
شوگر خیر الانام عائشہ تو جتنی شان والی ہے بڑا اتنا گواہ آیا بڑا اتنا گواہ آیا اللہ کو اکبر گواہ دا تذکرہ پیا کرنا یار گواہ دا تذکرہ سن کے ذرا سارے سبحان اللہ کہہ دینا ماں عائشہ دی شان اندر اللہ اکبر اللہ اکبر اللہ تیری باقی کی زندگی پر قرآن آیا گواہ بن کر تیری باقی کی زندگی پر قرآن آیا گواہ بن کر یہ عائشہ پاک دامن ہے یہ عائشہ پاک دامن ہے سنو میرے نبی سرور سنو میرے نبی سرور میری عائشہ پہ جس نے بھی جھوٹا بہتان ہے لایا جھوٹا بہتان ہے لایا تے ماں عائشہ روئی جا رہی نے آنسو بہائی جا رہی نے